اور وال سفید ہو جاتے ہیں، یہ معاملت کوئی نہیں، حسن ہے تو ہمیشہ واسطے ہے، جوانی ہے تو ہمیشہ واسطے ہے، چہرہ چمک رہا ہے تو ہمیشہ واسطے ہے، وال کالے نے تو ہمیشہ واسطے نے، زندگی ہے تو ہمیشہ واسطے ہے۔ یہ سارے مسلسل نعمتاں نے جنہاں ہر جنتی نو جنت چ ملن گیا، اور اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو جنت دے وچ عطا کیتیاں ہوئی ہیں۔ جدوں آدم صفی اللہ علیہ السلام زمین تے اتارے گئے اور یہ سرا دیپ علاقہ ہے ادھر سری لنکا والا، اس پہاڑ تے آپ اتارے گئے اور آپ دی بیوی حضرت اماں حوا سلام اللہ علیہ یہ اتاریاں گئیاں سعودی عرب دا علاقہ ہے جدہ شہر ہے، اتنے جدے اتاریاں گئیاں تو بہت بڑا فاصلہ سی۔ آدم علیہ السلام نو مسلسل دو غم سن، دو خوف سن مسلسل۔ ایک تے اللہ تعالیٰ ناراض ہو گیا، ایک تے اپنے رب دا ڈر سی۔ اللہ نے حکم فرمایا سی نا لا تقربا هذه الشجرۃ، آدم اس درخت دے کول نہیں جانا، لیکن بھول کے چلے گئے، بھلا دیتا گیا، تقدیر بننی سی۔ نال فرشتیاں نو بھی تے وکھانا سی نا کہ تسی کہندے سی بھئی انسان قتل کرے گا، خون ریزی کرے گا، انسان بڑا بخیل ہوئے گا، بڑا شودا ہوئے گا، تے فرشتیاں نو بھی تے وکھانا سی نا کہ انہاں انساناں دے وچوں ہی میں داتا علی اجویری بھی پیدا کرتا ہے۔ آپ ہی وہ سارے چین چکر انہیں آپ ہی چلائے تھا۔ آدم درخت دے نیڑے نہیں جانا، ایک تے بھی خوف سی، میں درخت دے کول چلا گیا، میں وہ دانا کھا لیا جرا بھی پھل سی، اور پھر اللہ ناراض ہو گئے، من جنت چو کٹ دیتا، اور میں اتلے جہان تو یہ اجنبی جا جہان ہے جتھے میں آ گیا، اور اس دنیا تے آن والا واحد بندہ، واحد ہستی کلے پوری زمین دیتے آدم علیہ السلام۔ دوسرا انہوں نے غمے سی انہوں نے شریکہ حیات حضرت اماں حوا سلام اللہ علیہ وہ جدا ہو گئی، وہ بچھڑ گئی۔ آدم علیہ السلام انہوں نے تلاش کردیاں آج جتھے حاجی جا کے بہتے ہوتے ہیں جنہوں میدان عرفات کہتے ہیں، آدم علیہ السلام میدان عرفات پہنچ گئے۔ اللہ تبارک و تعالیٰ نے اوتھے ایک پہاڑی ہے، اما ہوا نو بھی اوتھے بھیج چھڑیا، دونوں میاں بیوی دی اوتھے ملاقات ہو گئی، ملاقات ہوئی میدان عرفات چو۔ اللہ تعالیٰ نے اس پہاڑی دا نام ہی دنیا والے دی زبان تے جبل نور بنا چھڑیا، انہوں جبل نور کیا جاتا ہے جتھے انہاں دونوں دی ملاقات ہوئی۔ خیر آدم علیہ السلام بڑا روئے، بڑی توبہ کی تھی، ربنا ظلمنا، اللہ میرے کل پل ہو گئی، اپنی جان تے ظلم ہو گیا، وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا جے تم بخشش نہ کیتی، وَتَرْحَمْنَا جے تم رحم نہ کیتا، آئے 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 الفاظ ویکھو نا، جے تم بخشش نہ کیتی، ایتھے گل مک جانی چاہیے سی پر نہیں مکائی نہیں، آکھیا بخشش نہ کیتی وَتَرْحَمْنَا نالے میرے تے رحم نہ کیتا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، اللہ میرا تے نقصان ہی نقصان ہے، میرا پھر کہدا پلا ہے، میں پھر کی نفع کیتا۔ خیر اللہ رب العالمین نے انہوں نے توبہ قبول فرما لئی، انجی اپنے بندیاں دے روح نو قبول فرماتا ہے۔ تواب جو ہے انہوں ایک نام، انہی صفت تواب ہے۔ ایک دن آدم علیہ السلام کو احساس ہویا جنہی گل آپ نے سنانی سی کہ جنت جو جنہ منو حسن ملیا، کمال ملیا، جمال ملیا، حسن ملیا، کمال ملیا، جمال ملیا، اور ساری خوبیاں میرے کو واپس لے لیتی گئی ہیں، اس جہاں تم دنیا تے آ گئے، زمین تے آ گئے، او حسن و کمال جمال ختم ہو گیا، اکھاں چوں آنسو جاری ہو گئے، دکھ ہویا۔ پھر بارگاہ الہی چ عرض کیتی، اللہ جے تو میرے تے راضی ہو گیا نا، جے معاف کر دے تے میرا وہی جنت والا حسن منو پھر عطا فرما دے، وہی حسن منو پھر عطا فرما دے۔ آئے آئے اس مالک تو بھی قربان دے، یہ کوئی بہت بڑی ازمائش جو نہیں پایا، فرمایا ہر چاند دی 13 تاریخ نو، ہر چاند دی 14 تاریخ نو، ہر چاند دی 15 تاریخ نو، ایام بیاض یعنی انہاں راتاں وچ چاند روشن ہوندا ہے۔
फरमाया अयामे बैस दे विच आदम तू रोजा रखिया कर, मैं वही हुसन फिर अता फरमा छड़ांगा। उलमाए कराम लिखते हैं, मुफ्तियाने कराम, कि जिन्ना रातां चो चंद रोशन हुंदा, आदम अलैहिस्सलाम ने 13वीं 14वीं और 15वीं चंद की तरीक नूं रोजे रखे। अल्लाह ताला ने उन्हां दा चेहरा फिर वही सफेद मुनव्वर वही हुसन फिर अता फरमाता। उलमाए कराम इत्थे लिखते हैं, जरा बंदा चाहता है कि मेरे कमालात जरे मनु हले नहीं मिलने चाहिए सन, बंदा रब की बारगाह चो रोजा रखा करे, जन्नत ते दूर की गल है, अल्लाह दुनिया उत्ते ही सारे कमाल अता फरमा छड़ेगा। ये रोज़ियां दी बरकत। एक हदीस पाक सुनो, तुहानू बड़ा मजा आएगा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, तखल्लकू बि इखलाकिल्लाह, अपने अंदर रब वाली सिफतां पैदा करो। अल्लाह, अपने अंदर रब वाली सिफतां पैदा करो, अपने अंदर रब वाली आदतां पैदा करो। ये कोई औखी गल नहीं। तुसीं सुनोगे तुसीं आखोगे वाह भाई, अल्लाह ताला करीम है, अपने अंदर करम वाली सिफत पैदा कर दो, सख्ती छड़ दो, लोगों नाल नरमी नाल पेश आया करो। हदीस है ना, हुक्म है ना, तखल्लकू बि इखलाकिल्लाह, अपने अंदर अल्लाह दी सिफतां पैदा कर दो। करीम है, तुसीं भी करम करो सब ते। अल्लाह रहीम है, रहमत की सिफत पैदा कर दो। अल्लाह सत्तारुल अयूब है, लोगों के ऐबां उत्ते पर्दे पांदा है। तुसीं भी किसी का ऐब सुन लवो तो ढंडोरा मत फेरो, हाँ उन्होंने लाजमी समझाओ, उन्होंने लाजमी आखो कि भाई ये चंगा काम नहीं है। अल्लाह गफारुल ज़नूब है, गुनाहां नूं मुआफ फरमान वाला है, खतावां मुआफ फरमान वाला है। तुसीं भी कोशिश करो, घर वाले कोल गलती हो जाती है, किसी यार बेली कोल हो जाती, ताड़ा कोई नौकर है, मुलाजम है, मता है तो तुहाडे उहदे कोल गलती हो जाती